درویش ٹیپ سے افتیاد دنیا تے میں گلنا سیدھیاں کرے تو آیا دل ہے اے اللہ دا عرش ہے اللہ سماون تے آوے تک اللہ دی کرسی نے زمین و آسمان اپنے گھیرے چلے ہویا حضرت تیسرے پارے دے وچ پہلے رکوع وچ اللہ فرما رہے ہیں لیکن اللہ فرماتا ہے میں نہ سماون تے آواں تے میری کرسی اتنی بڑی ہے اگر سماون تے آ جاواں تے مومن دل دے وچ سما سبحان اللہ سبحان اللہ یہ دل دے مالک سما جاتا ہے اچھا جی اللہ ساڈے دے گھر مرشد نے آنا ہوے سبحان اللہ پیر نے آنا ہوے حضرت نسبت بارو شریف دے نال ہے سبحان اللہ خواجہ محمد حسن صاحب نے آنا ہوے میرے مرشد نسبت دیو شریف میرے مرشد نے آنا ہوے محمد بخش دے مرشد نے آنا ہوے اسی گھر تک کی گلیاں بھی صاف کرتے ہیں سبحان اللہ کرتے ہیں نا کوئی عالم نے آنا ہوے مرشد نے آنا ہوے ایم این ایم بی اے نے آنا ہوے تے گلیاں صاف کرتے ہیں کیوں جی ساڈے گھر ساڈے پیر نے آنا مہمان نے آنا ہے وہ اے نہ آکھے کہ گلی گندی پئی ہے گلی جناب والا نالی بھری پئی ہے نالیاں صاف کر دینے ہیں میں آکھے کہ دنیا تے آنا ہے تھوڑی دیر واسطے آنا ہے او دی آمد تو پہلے بڑی نشانیاں بڑی صفائیاں بڑی جناب والا آؤ مدد کرے میں تے کیا دل دے وچ رب نے جو اس دل دے وچ رب اس دل دے وچ نعمت اس دل دے وچ کینا اس دل